والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا وأجرا عظیما۔ اللہ اکبر۔ آؤ میرے بھائیو، اللہ ذوالجلال نو کیسے لوگ پسند نے۔ اللہ اکبر۔ فرمایا جدو امانتاں ضائع کیتیاں جان گیاں، اور امانت دے متعلق ایک بات غور کر لینا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام وضو فرمان لگے نے ایک مقام تے، صحابہ کرام نے دیکھیا کہ آپ دے جسم اتھر دے نال لگن والے قطرات زمین تے گرن لگے نے۔ صحابہ محبت دی وجہ تو، پیار دی وجہ تو، عقیدت دی وجہ تو، مودت دی وجہ تو، احترام دی وجہ تو جلدی دے نال اگے لپ کے صحابہ کرام نے اپنے ہتھاں نو تھلے کر دیتا۔ اللہ اکبر۔ کسے دے ہاتھ دے نال ایک پانی دا قطرہ بھی لگیا، انہیں جلدی دے نال اپنے چہرے تے مل لیا، کسے نے اپنے جسم دے نال مل لیا۔ اللہ اکبر۔ تے بندہ ایک دیکھ رہے آئے، دیکھ کے حیران ہو گیا۔ جس وقت اپنے علاقے دی طرف گیا تے جا کے کہن لگیا، اوے میں دنیا جہان دے بادشاہاں دے درباراں تو ہو کے آیا، رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، اوے جتنی عقیدت محمد دے جانثار کر دینے، اللہ دی قسم میں کیسر و کسرا نو منن والے بھی اتنی محبت نہیں کر دے۔ اللہ اکبر۔ اور انہیں جس بات دا اظہار کیتا، حضرات ذرا توجہ فرما لینا، کہے عروہ سقفی قریشان نو جا کے، کہے عروہ سقفی قریشان نو جا کے، میں شاہان دے شاہی درباران نو ڈٹھا، زمانے وچ ایسی مثالی نہیں مل دی، جویں میں محمد دے یاران نو ڈٹھا۔ کہہ دو سبحان اللہ۔ او زمانے وچ ایسی مثالی نہیں مل دی، جویں میں محمد دے یاراں نو ڈٹھا۔ او وضو قطرے گر دے تے بج بج کے پکڑن، وضو قطرے گر دے تے بج بج کے پکڑن، ادب نال مل دے رخساراں نو ڈٹھا۔ اوے گرے تھک دی ایک وی چھٹنا زمین تے، خدا دی قسم ایسا پیارا نہ ڈٹھا۔ اللہ اکبر۔ حضرات تسی تھک گئے ہو، ایہو جے نعرے نہ مارو، شیر پنجاب فرمایا کرتے پیڑے رون نالوں چپ چنگی ہے۔ حضرات